السلام علیکم جی۔ اج 22واں روزہ اے تے 2 اپریل اے، دن منگل دا اے۔ مولانا ناصر مدنی صاحب دا بیان سن کے تے میں اجے آ کے ایتھے ددھ لین واسطے ڈیرے آ کے بیٹھا ای آں۔ زندگی چ پہلی واری ناصر مدنی صاحب نوں سنیا، بڑا اچھا لگا۔ دوست مینوں کل دے آہندے سن پئے کہ جیہڑا تہاڈا ایکسپیرینس ہویا، اوہ سانوں ضرور دسیو، ساڈے نال شیئر کریو کہ کی تہانوں سکھن نوں ملیا۔ اوہناں لوکاں نوں ملنا چاہیدا اے جنہاں لوکاں نوں ملن توں لوک ڈکدے نیں کہ ایہناں نوں نہ ملیو۔ اوہناں کتاباں نوں پڑھنا چاہیدا اے جنہاں کتاباں نوں پڑھن نالوں لوک ڈکدے نیں کہ ایہہ کتاباں نہ پڑھیو۔ جنہاں راہواں توں لوک اکثر ڈکدے نیں، اوہناں راہواں دے بارے علم ہونا چاہیدا اے کہ کیوں ڈکدے نیں۔ مینوں بڑیاں دوستاں آکھیا کہ مولانا ناصر مدنی نوں نہ سنیو، ٹک ٹاکر اے، مراثی اے، بڑے بڑے بیہودہ، گندے اور غلیظ اور بڑے اخلاق توں گرے ہوئے لفظ مولانا صاحب دے بارے بولے۔ تے میں آکھیا کم از کم ملنا تے چاہیدا اے، کیونکہ میں ہندوآں نوں، سکھاں نوں، کرسچن نوں، سرداراں نوں، ہر مذہب دیاں لوکاں نوں ملیا۔ ایہہ تے فیر مسلمان بھائی نیں، کم از کم ملنا تے چاہیدا، کیوں لوک ڈکدے نیں پئے؟ ہن میں اوہناں نوں سن کے تے واپس آیا تے تہانوں میں دسنا کہ اک اچھے انسان نیں، اوہدی وجہ۔ مینوں اوہناں کولوں مسجد وچ بہہ کے تے اچھیاں چیزاں سکھن نوں ملیاں نیں۔ باقی اوہ جو کردے نیں سوشل میڈیا تے، اوہ اوہناں دا ذاتی فعل اے، میں اوہدے تے ڈسکس نہیں کرنی، نہ ای کر سکنا۔ جو میں اوہناں نوں اج زندگی چ پہلی واری مل کے ویکھیا اے، مینوں اچھا لگا۔ مولانا صاحب نے اک گل سنائی کہ جدوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے نا، تے اک سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ صحابی سن، تے اوہناں نے آ کے تے آکھیا کہ تسی خلیفہ بن گئے او، تے ہن ویکھیو کوئی ظلم نہ، زیادتی نہ، کسے نال کوئی غلط نہ ہووے۔ جدوں اوہناں آ کے جھنجھوڑیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اوہناں نوں، حضرت سعید بن عامر نوں، اک ہور علاقے دا گورنر بنا دتا۔ تے اوہ آکھن لگے کہ میرے اتے بڑا وڈا تہاں بھار پا چھڑیا۔ کمبن لگ پئے کہ میرے تے مصیبت پا چھڑی جے۔ عہدہ ملیا نا، اوہ لوک عہدے نوں بھار سمجھدے سن، ذمہ داری نوں ذمہ داری سمجھدے سن کہ سانوں ایہدا پورا پاس کرنا پینا، کل اساں جواب وی دینا۔ ایہہ گلاں مولانا ناصر مدنی صاحب نے اج مسجد دے وچ اپنے بیان چ سنائیاں نیں، جیہڑیاں میں تہانوں سنان ڈیا واں۔ تساں آکھیا سی کہ سانوں لازمی دسیو کہ مولانا صاحب نے کی بیان کیتا۔ فیر جدوں اوہناں نوں گورنر مقرر کر دتا گیا دوجے علاقے دا، اوہ چلے گئے۔ کافی وقت گزریا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدوں اوس علاقے دے وچ گئے نا کہ تاکہ پتہ کراں کہ سعید بن عامر اپنی ڈیوٹی دا کس طرح پاس کر رہے نیں، تے جا کے پچھیا لوکاں نوں تے شکایتاں آئیاں۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ نوں آکھیا کہ تہاڈے بارے کجھ شکایتاں نیں۔ اوہ فرمان لگے کہ میں جواب دیاں گا، جیہڑیاں کوئی شکایتاں نیں میں اوہناں دا کوئی جواب دیاں گا، تسی میرے سامنے رکھو۔ تے پہلی شکایت آئی کہ سعید بن عامر ڈیوٹی تے لیٹ آؤندے نیں۔ تے حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے، میرے کول ایہدا جواب ہے۔ رون لگ پئے، آکھن لگے، میری بیوی بیمار ہے تے اوہدا یعنی کہ اینی ہمت نہیں کہ اوہ کم شم گھر دا کر سکے۔ بچیاں واسطے روٹی ٹکر وی میں پکانا، اوہناں دے کپڑے وی میں دھونا، اپنی بیوی دی خدمت وی میں کرنا۔ ایہہ میری مجبوری اے جیہدی وجہ توں میں دھکے نال لیٹ ہو جانا اور جان بجھ کے نہیں آؤندا۔ فیر اک ہور درخواست آئی، کمپلین کیتی کسے کرن والے نے کہ ایہہ 15 دناں بعد اک چھٹی کردے نیں۔ حضرت سعید بن عامر آکھن لگے کہ میری مجبوری ہے بھئی میرے کول اکو ای جوڑا ہے، وقت دا گورنر ہے تے اکو ای جوڑا ہے صرف کول۔ تے آکھن لگے، میرے کول اکو ای جوڑا ہے، 15 دناں بعد میں اوہنوں دھونا، فوری اوہ سکدا نہیں، دیہاڑی لگ ای جاندی، اوہدی وجہ توں میں مطلب نا لیٹ ہو جانا یا مطلب اک چھٹی کرنا، اوہدی وجہ توں میں 15 دناں بعد اک چھٹی کرنا۔ فیر اک شکایت کرن والے نے شکایت کیتی کہ سعید بن عامر مغرب توں بعد آؤندے ای نہیں، گھر ای رہندے نیں۔ تے فیر رون لگ پئے تے آکھن لگے، میں کی دساں، جیویں میں تہانوں دسیا کہ سویر دے ٹائم پھسیا ہوناں، ایسے طرح شام دے ٹائم جدوں میں جانا، سارا دن لوکاں دے جیہڑے معاملات نیں یا کیس میرے کول آؤندے نیں، اوہ سارا کجھ ویکھدا سندا رہنا۔ فیر جا کے بیوی بچیاں واسطے روٹی ٹکر، ان پانی کرنا، بھانڈے دھونے نیں، گھر دا جھاڑو بوکر کرنا۔ تے فیر میں اللہ دی بارگاہ دے وچ کھلو جانا ہتھ بنھ کے کہ مالکا، دنے جیہڑی ڈیوٹی ہے سی اوہ نبھاندا رہیا واں، جیہڑے فیصلے ہوئے نیں اپنے ولوں میں ٹھیک کیتے نیں، مالکا میرے تے اپنا کرم کریں، رحم کریں، ایہناں نوں برقرار رکھیں۔ میریاں کجھ مجبوریاں ایہہ نیں اور میں اپنے عہدے دا ناجائز فائدہ نہیں اٹھاندا پیا۔ ایہہ اوہ لوک نیں، ایہہ اوہ لوک نیں کہ جنہاں دی وجہ توں اگے اسلام پھیلیا تے اسلام دا غلبہ ہویا۔ اج اسلام زوال پذیر کیوں ہے؟ کہ اج اسی کسے حکمران نوں تے بڑی دور دی گل، وزیر مشیر نوں تے بڑی دور دی گل، وقت دے ایم پی اے، ایم این اے نوں نہیں پچھ سکدے، یا کسے چھوٹے سیکرٹری نوں نہیں اسی پچھ سکدے۔ اودوں وقت دے گورنر نوں سامنے کھلار کے سوال پچھ لئے جاندے سن، تاں اسلام دا رعب سی، تاں غلبہ سی۔ اج جیہڑا میں درس سن کے آیا مسجد دے وچوں، مولانا ناصر مدنی صاحب نے ایہہ گلاں سنائیاں نیں، اوہ میں تہانوں دسنا ضروری سمجھیا، کیوں کہ اج تساں مطلب مینوں فرسٹ ٹائم ویکھیا اوہناں دے نال، اور تساں وی اس چیز دا اصرار کیتا کہ دسیو ضرور کہ مولانا صاحب نے کی بیان کیتا ہے۔ میں اوتھے ویڈیو اس واسطے نہیں بنائی مولانا ناصر مدنی صاحب دی، کیونکہ اوہناں دا وی چینل چلدا ہے تے اگر اوہناں دی ویڈیو اپلوڈ کرن توں پہلاں میں اپلوڈ کر دیندا تے اوہناں نوں کاپی رائٹ دی سٹرائیک چلی جانی سی۔ سو میں اوہناں دی ویڈیو نہیں بنائی تے اوہناں دی جیہڑی گل سی اوہ میں تہاڈے تک پہنچا دتی ہے۔ ایہدے نال ہی مینوں اجازت دیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔